الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل لأزواجك إن كنتن تردن الحياة الدنيا إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جميلا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. درود پاک پڑھیں. جس نبی دے اسا امتی اکھواندے ہاں اس نبی دی عظمت خود نبی علیہ السلام نے بیان کردیاں ہویاں فرمایا انا خاتم النبیین ولا فخر وانا قائد النبیین ولا فخر وانا اول شافع ولا فخر وانا اول مشفع ولا فخر. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت عالم ارواح دے اندر بھی انہاں دے تذکرے عالم دنیا دے اندر بھی انہاں دے تذکرے اور عالم آخرت دے اندر بھی پوری کائنات دی سرداری اللہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ہی عطا کرنی. اتنیاں سرداریاں ملن دے باوجود نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہر موقع اتے فرمایا کہ جتنی بھی اللہ نے مینوں عزت اور عظمت نصیب فرمائی ہے یہ اللہ دی نعمت اور مہربانی ہے، مینوں اس دے اتے کوئی فخر اور تکبر کوئی نہیں. تو جس نبی دے اسا امتیاں انہاں سانوں یہی سبق سمجھایا اپنی زندگی دا نمونہ پیش کردیاں ہویاں امت نو نصیحت کیتی کہ اے تکبر دی چادر اللہ دی صفت ہے
جیڑا اللہ دی تکبر دی چادر دے اندر، اللہ دی کبریائی دے اندر ہاتھ پاون دی کوشش کرسی، اللہ ایسے شخص نو لیرا لیرا کر کے جہنم وچ مار چھوڑسی۔ تو اللہ دے نبی نے بھی امت نو یہی سبق سمجھایا کہ اللہ دی ذات تو بعد اللہ نے مینوں سرداریاں نصیب کیتیاں، لیکن اس دے باوجود نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا الفقر فخری العجز فخری، میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فخر ناز اور مینوں مان اس گل دے کہ میں اللہ دی ذات دی عبادت کرن والا۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی 23 سالہ نبوی زندگی دا نمونہ پیش کردے ہویا امت نو آخری ٹائم بھی اللہ دے نبی نے اپنے عمل دے کولو ثابت کر کے دیتا ہے کہ لوگو میں اتنیاں عظمتاں دے باوجود میں دنیا نو کٹھا نہیں کیتا، میں کوئی اپنیاں کوٹھیاں بنگلے جائیداداں زمیناں کٹھیاں نہیں کیتیاں، بلکہ میں جو بھی زندگی دے اندر کیتا ہے اپنی رب دی رضا نو مد نظر رکھ دے ہویا اپنے رب دے سامنے عاجزی کیتی ہے۔ اللہ دے پاک پیغمبر دی سیرت تو بیان کرن والے ختم ہو سکتے ہیں، مکمل سیرت بیان کوئی نہیں کر سکتا۔ ایک نمونہ قرآن وچوں پیارے پیغمبر دی زندگی دا میں تھانوں سناون لگا کہ اللہ دے پیغمبر نے اپنی ذاتی زندگی، گھریلو زندگی کس انداز نال گزاری ہے اور کس انداز نال اس دنیا تو اللہ دے پیغمبر رخصت ہوئے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی قل لازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتہا۔ سورت احزاب نی آیت نمبر 28 دے اندر اللہ نے یہ منظر ذکر فرمایا ہے۔ یہ موقع انجدہ بنیا ہے اللہ دے پاک پیغمبر دی جیڑی ابتدائی زندگی گزری ہے بڑی فقر و فاقے دے اندر، بڑیاں دکھاں اور تکلیفاں دے اندر گزری ہے۔ ادو دشمن ستاون والے، ہر قسم دیاں تکلیفاں دیون والے تے انہوں پیغمبر دے گھر دیے حالات امی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیں کہ ایک چن نظر آئی تے او گزر ویندا آئی، پھر دوسرا نظر آئی او بھی گزر ویندا آئی، پھر تیسرا چن نظر آئی او بھی گزرن لگدا آئی۔ 2 مہینیاں تک اللہ دے پاک پیغمبر دے چولہے دے اندر خالی اگ بھی نہیں بلدی، کیونکہ پیارے پیغمبر دے کولو نہ اتنا سرمایہ تے مال موجود آئی کہ گھر دے اندر خالی اپنی اگ جلا کے اپنے گھر دا راشن تیار کیتا ونجے۔ اس دے باوجود بھی اللہ دے پیارے پیغمبر نے کدی زندگی دے اندر مال تے جائیداد دا رب دے کولو مطالبہ نہیں کیتا، بلکہ زندگی دے ایک ایک لمحے تے ساہ دے اندر بھی اپنے پیرانوں عبادتاں دے اندر زخمی کر کے بھی پیارا پیغمبر دے ما عبدنا کا حق عبادت کا
ما عرفنا کا حق کا معرفت کا۔ اللہ میں جتنیاں بھی کوششاں کردا رہواں، میں جتنیاں بھی تیریاں عبادتاں کردا رہواں، میں محمد الرسول اللہ بھی تیری رضا، تیری عبادت تے تیری پہچان دا حق ادا نہیں کر سکدا۔ پھر گزردیاں وقت گزردیاں اللہ دے پاک پیغمبر نو جداں فتوحات نصیب ہوئیں، پیارے پیغمبر دا جس وقت عروج شروع ہویا ہے، اللہ نے جس وقت پیارے پیغمبر نو عرب دی سرداری نصیب فرمائی ہے، اتھے ذرا غور کرنے کہ پچھلا وقت تا غربت دا دور آئی، اسباب کوئی نہ ہن تاں پیارا پیغمبر بکھاں دے اندر گزاردا رہی ہے۔ ذرا اس زندگی دا بھی معائنہ کر کے ویکھ لو مسلمانو، جس وقت پیارے پیغمبر دے قدماں دے اندر ہر طرف خزانہ دے ڈھیر پہ لگ دین، عرب فتح ہو گیا، فتوحات دے اندر حنین دے اندر بھی، باقی فتوحات دے اندر بڑا مال سامان کٹھا ہو گیا، مسلمانہ دے حالات اگے دے کولوں بہتر ہو گئے، گھراں دے اندر خوشحالی آ گئی، پرانے ویلے ختم ہو گئے، ہن عروج دے ویلے شروع ہو گئے۔ اس موقع اتے پیارے پیغمبر دیاں گھر والیاں امہات المومنین نے مشورہ کیتا ہے کہ ہنا تک تاں اسباب کوئی نہ ہان، مال ہوندا کوئی نہ آئی، ہنا تائیں بڑے اوکھے وقت گزارے ہن، ہن مال کافی سارا ہو گیا ہے، مسلمانہ دے گھراں دے اندر بھی خوشحالیاں پیدا ہو گئی ہیں، اساں بھی تھوڑا جیاں مطالبہ کر لیندیاں ہیں کہ اے اللہ دے رسول اپنے گھر دا اتنا وظیفہ تا مقرر کر چھوڑو کہ اتنا سامان گھر دے اندر ہونا چاہیے کہ کم از کم آمن والی فصل تک تا ساڈے گھر دا گزارا چلدا رہے ونجے، ہن نت دہاڑے پڑوسیاں دے کولوں ادھار نہ منگنا پائے ونجے۔ یہ امہات المومنین دا مطالبہ ٹھیک آئی نا؟ بولو نا، جائز مطالبہ ہے نا؟ نہ کوئی کوٹھیاں بنگلاں دا مطالبہ کیتا ہے، نہ کوئی اعلی قسم دے سوٹ، نہ اعلیٰ قسم دیاں جتیاں، نہ کوئی اعلیٰ قسم دے زیورات دا مطالبہ کیتا ہے، بلکہ اپنی زندگی بسر کرن دا گھر دا سامان اس دا مطالبہ کیتا ہے۔ جس وقت امہات المومنین نے اے مشورہ کر کے پیارے پیغمبر دے سامنے گزارش کیتی ہے کہ یا رسول اللہ ہن تاں آسانیاں پیدا ہو گئیں، ہن مال اسباب کٹھا ہو گیا ہے، تے گھر دے بارے ہن اتنا کر چھوڑو کہ سانو بار بار ہن پڑوسیاں دے کولوں ادھار نہ لمنا پائے ونجے۔ جس وقت امہات المومنین نے اے گل کیتی ہے، پیارے پیغمبر نو اتنا گل کرنا بھی اتنا زیادہ محسوس ہویا ہے، اس گل نو بھی اتنا برا محسوس کیتا ہے کہ پیارے پیغمبر نے اپنیاں بیویاں دے نال بولنا بھی چھوڑ دیتا ہے، اپنیاں بیویاں دے نال ناراض ہو گئے، بولنا بھی چھوڑ دیتا ہے، تے ایک اپنے اتے بالا خانے دے اندر رہنا شروع کر دیتا ہے۔ جس وقت یہ حالت ہوئی ہے گھر دی، منافقین نو تا بڑے موقع مل گئے گلاں کرن دے، لیکن صحابہ کرام بھی اس حال نو ویکھ کے پریشان ہیں، تے امہات المومنین بھی رو رو کے اپنے حال نو بجا چھوڑیا ہے کہ اللہ دا پیارا پیغمبر ساڈے سامنے موجود ہوئے تے ساڈے نال ناراض ہوئے، ساڈے نال بولے کوئی نہ، ساڈی زندگی دے جیون دا فائدہ کی ہویا؟ تے کسے صحابی نو اتنی جرت بھی نہیں ہے
کہ پیارے پیغمبر دے نال گل چا کرے کہ گھر والا دے نال راضی نامہ کر گنوا حتیٰ کہ مہینہ گزر گیا ہے پیارے پیغمبر نے بول چال چھوڑیا ہویا ہے ایک موقع اتے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے اجازت منگدے ہویا پیارے پیغمبر دے بالا خانے اتے تشریف لے گئے جس وقت حضرت عمر اس بالا خانے دے اندر ویندن جس وقت حضرت عمر ویندن کہ پیارے پیغمبر ایک عام جہی کھردری جہی چٹائی دے اتے آرام فرما رہے ہیں حضرت عمر نے جس وقت ڈٹھے کہ پیارے پیغمبر دے وجود اتے اس کھردری چادر دے نشان پے ہوئے کیونکہ اللہ دے پاک پیغمبر دا جسم بھی بڑا نازک بنے ہویا ہے جس وقت حضرت عمر نے جسم تے نظر ماری تے نال چند برتن ویکھن مٹی دا ایک پیالہ پانی پیون واسطے موجود ہے ایک مٹی دا برتن جس دے اندر پانی رکھیا ہویا ہے ایک دے اندر تھیلی دے اندر تھوڑا جیاں جواں دا آٹا موجود ہے تے ایک مٹی دا برتن پیارے پیغمبر دے وضو والا پانی اس دے اندر موجود ہے جس وقت حضرت عمر نے یہ ویکھیا جسم تے بے نشان پے ہوئن تے برتن بھی دو چار مٹی دے ہن حضرت عمر دیاں اس وقت چیخاں نکل گئیاں رو رو کے فرماندن آئے اللہ دے پیغمبر اللہ نے تھانوں دوہاں جہانہ دا سردار بنایا ہے تے اڈو کیسر دے کسرا دے بادشاہاں دا حال ہے کہ وہ بڑیاں عیاشیاں دے نال زندگی پہ بسر کر دیں تے تساں دوہاں جہانے دا سردار دا حال ہے کہ پانی پیون دے برتن بھی مٹی دے تے جسم دے اتے تھوڑے بسترے دے نشان بھی موجود ہیں جس وقت حضرت عمر نے یہ گل کیتی ہے پیارے پیغمبر دا چہرہ تبدیل ہو گیا ہے فرما دین او عمرہ تو تا بڑا جرار تے غیرت مند جنا ہے اسلام تو پہلے تا بڑا غیرت مند تے جوشیلا ہے کیا ہن تو اسلام چاہے تا نرم ہو گئی ہے تو بھی ہن دنیا دیاں گلاں کرن لگی ہے تو بھی ہن دنیا نو ترجیح دیون لگی ہے تو بھی ہن دنیا دیاں عیش تے آرام دیاں چیزاں نو انہاں دے ویکھ کے پسند کرن لگی ہے پھر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او عمرہ میری تائیں مثال یا جویں ایک مسافر بندہ ہوندے او سفر کر رہا ہوندے اس نو گرمی محسوس ہوندی ہے کسے درخت دے تھلے چند منٹاں واسطے سایہ لیندے چند منٹاں واسطے آرام کردے تے پھر اپنے سفر نو جاری کر دیندے اوتھے درخت دے تھلے ہمیشہ ڈیرے نہیں لیندا میری تا انہیں مثال ہے کہ میں اس دنیا اتے مسافر دی طرح بن کے آیا میں دنیا کٹھی کرن نہیں آیا میں دنیا نو پسند کرن نہیں آیا جے میں دنیا نو پسند کراں جے میں دنیا نو کٹھا کرن شروع ہو ونجاں تا پھر میں امت دے واسطے نمونہ کنج بن سکدا حتیٰ کہ سمجھیندے ہویاں فرمایا اے عمرہ ذرا ایک گل تا مینوں دسنا جڑی تے کیسر کسرا دے بادشاہاں دی گل کیتی ہے تو مینوں ذرا اس گل دا انصاف کر کے سمجھا جی اللہ انہاں نوں ساری دنیا کائنات دی ہر چیز دے چھوڑے تے اللہ سانو آخرت دیاں نعمتاں دے چھوڑے دس مینوں ذرا تو کیڑی چیز نو پسند کر دے حضرت عمر نے فرمایا اے اللہ دے رسول جے اللہ سانو آخرت دیاں نعمتاں دیون واسطے سانو دنیا دی کوئی شے بھی نہ دے میں عمر تا اس گل نو تے راضی ہاں پھر حضرت عمر نے اللہ دے پاک پیغمبر نال گل کیتی ہے گھر والاں دے بارے ادو اللہ دا قرآن بھی نازل ہو گیا اللہ دے قرآن دے اندر اللہ نے اللہ دے پیغمبر نو حکم دیتا کہ اے جبرائیل امین
جا کے میرے پیغمبر نو آکھ دے یا ایوہ النبی قل لازواجک و بناتک قل لازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتها۔ اے میرے نبی دو ٹوک فیصلہ اپنے گھر والاں دے سامنے رکھ دیو کہ اگر تھانوں دنیا پسند ہے تریدن الحیات الدنیا وزینتها، تھانوں دنیا دا مال متاع تے سامان چاہیدے، فتعالینا امتعکن و اسرحکن سراحا جمیلا، اے دنیا دا مال متاع میں تھانوں بڑا سونا کر کے دے چھوڑ دا، تے اس مال متاع دے ہوندیاں جدہ تسا دنیا نو پسند کر رہی ہو، اس دنیا نو پسند کر دیا ہویاں پھر تسا میرے گھر دے اندر میرے کٹھے بھی نہیں رہ سکدیاں۔ میں تھانوں دنیا دا مال متاع بھی سونے طریقے نال دیساں تے اپنے کولوں بھی میں تھانوں سونے طریقے دے نال جدا کر دیساں، کیونکہ جیڑا دنیا نو پسند کرن والا ہووے اس دا گزارا میں محمد الرسول اللہ دے نال نہیں ہو سکدا، کیونکہ میرا دنیا تے آون دا مقصد اے دنیا دے مال متاع کٹھے کرنے نہیں، اے دنیا دیاں عیش پرستیاں عیش و عشرت دے سامان کٹھے کرنا میری سنت تے میرا طریقہ نہیں۔ ہاں جس وقت اللہ دے پیغمبر نے اے مطالبہ رکھے اپنی ازواج مطہرات دے سامنے، انہاں دیاں اگے کولوں زیادہ ہور چیخاں نکلن لگ گئیاں۔ اللہ دے پیغمبر نے فرمایا ان کنتن تردن اللہ ورسولہ والدار الآخرہ فإن اللہ اعد للمحسنات منکن اجرا عظیما۔ جے مینوں تساں راضی کرنا چاہدیاں ہو، جے میرے کٹھے رہنا چاہدیاں ہو، اللہ اور اللہ دے رسول دی جے رضا تساں چاہدیاں ہو، پھر دنیا نو چھوڑنا تھوڑا کم ہے۔ اللہ عرش برین دے اندر جنت الفردوس دے اندر بڑے اعلیٰ قسم دیاں چیزاں تے رہائشاں تھوڑے واسطے تیار کیتیاں۔ جس وقت یہ فیصلہ سنایا ہے اس وقت ازواج مطہرات اپنا سینہ ٹھپ کے آدیاں یا رسول اللہ سانو دنیا کوئی نہیں چاہی دی، سانو دنیا دی کوئی چیز نہیں چاہی دی، جے اس دنیا اتے تو آمنہ دا لال اللہ دا آخری پیارا پیغمبر جے ساڑے اتے راضی ہو ونجے تو سانو اپنے نال رکھ لے، دنیا آخرت دیاں نعمتاں اللہ نے ساڑی جھولی دے اندر پا چھوڑیاں۔ تو پیارے پیغمبر نے امت نو جو بھی سبق دیتا ہے پہلے اپنی ذات دے اپتے عمل کر کے بکھایا ہے تے ساری زندگی یہ سبق سکھایا ہے الفقر و فخری العجز و فخری، میرا فخر تے مینوں ناز اس گل تے ہے کہ میں فقیری دی حال دے اندر زندگی گزاراں، مگر نہ اللہ دے پاک پیغمبر فرما دین مینوں اللہ دے طرفوں آفر ہوئی ہے کہ آئے میرے سونے یہ تساں راضی ہوو اس گل اتے، یہ تساں پسند کرو اس گل نو کہ اساں مکے دے پہاڑاں نو بھی تے مکے دی ساری زمین نو بھی تھوڑی خوشی دے واسطے سونا بنا چھوڑ دے آئے۔ جس وقت یہ آفر ہوئی ہے اللہ دا پیغمبر فرما دے نہیں میرے اللہ مینوں دنیا نہیں چاہی دی، مینوں دنیا دے سامان نہیں چاہی دے، میں تا اے چاہندا کہ تو مینوں ایک دہاڑے کھماویں تاکہ میں تیرا شکریہ ادا کراں، تے ایک دیاڑے تو مینوں بھکھا رکھے تاکہ میں تیری عبادت کر کے تیرے رب دیاں تعریفاں کراں۔ تو نبی علیہ السلام نے امت نو کے سبق دیتا کہ اس دنیا اتے دل نہیں لاونا، اس دنیا دے مال و متاع، دنیا دیاں کوٹھیاں، دنیا دی جائیداداں انہاں تھوڑے کم نہیں آونا، بلکہ دنیا دے اتے اگر تساں اللہ نو راضی کرنا، دل قیامت دے اللہ دی رضا حاصل کر کے
تساں کامیابیاں چاہتے ہو تو اللہ نے فیصلہ کر دیتا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ کہ اگر آخرت دی کامیابی چاہیے تو سب تو سونا نمونہ محمد الرسول اللہ دی زندگی دا موجود ہے۔ امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندی ہیں کہ پیارے پیغمبر نے دنیا تے انج زندگی گزاری ہے، دنیا اتے کوئی چیز بھی اپنی نہیں بنائی، حتیٰ کہ جس وقت اللہ دے پاک پیغمبر دی وفات دی آخری رات ہے، امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندی ہیں کہ اس رات نو بھی اساں جڑا ڈیوا جلایا ہے اس دے اندر جڑا اساں تیل پایا ہے وہ بھی اساں پڑوسیاں کولو ادھار لے کے پایا، اور حتیٰ کہ حدیث دے اندر آندے نبی علیہ الصلوۃ والسلام جس وقت اس دنیا تو ٹرن نہ کوئی دینار چھوڑے، نہ کوئی درہم چھوڑے، نہ کوئی رقبہ چھوڑے، کوئی چیز بھی اللہ دے پاک پیغمبر دنیا دے چھوڑ کے نہیں گئے، بلکہ چند چیزاں اللہ دے پیغمبر دیاں تلوار جہاد دا سامان اور ایک خچر جس تے سواری کر دین اس نو بھی اللہ دے راہ تے صدقہ کر چھوڑے۔ تو اللہ دے پیغمبر نے اے سانو زندگی دا نمونہ دیتا، اللہ دے پاک پیغمبر دی سیرت دا اے خلاصہ ہے کہ لوگوں دنیا اتے اس دنیا واسطے نہیں کماونا، اس دنیا واسطے تسا نہیں رامنا، ہمیشہ اتھے نہیں رامنا، اتھے دل نہیں لاونا، آخرت دی کامیابی واسطے اس دنیا نو آخرت تے قربان کرنا ہے۔ اور آخر دے اندر اللہ دے پاک پیغمبر نے اس دنیا تو بے رغبتی واسطے آخرت دی کامیابی واسطے اپنی سیرت تے چلدے ہویاں لوگاں نو کامیابی دی طرف راہ وکھیندے ہویاں فرمایا لوگو جس نو آخرت دی کامیابی چاہیے، جیڑا دنیا تو اس حال ہی آونا چاہندے کہ میں محمد الرسول اللہ امام الانبیاء پیغمبر بھی دن قیامت دے اس تے راضی ہوواں، اس دی میرے نال ملاقات ہوئے، میرے کٹھے جنت دے اندر میری انگلی پکڑ کے جاوے اور اللہ دے کولو بھی اعلیٰ قسم دے انعامات حاصل کرے۔ تو نبی علیہ السلام نے فرمایا ترکت فیکم امرین کہ لوگوں میں دو چیزاں تھوڑے اندر چھوڑ کے جا رہی ہیں، ما ان تمسکتم بہما لن تضلوا بعدہ کہ انہاں کو اگر تسا مضبوطی دے نال تھام کے رکھا، میری سیرت میری زندگی دا خلاصہ انہاں دوہاں چیزاں دے اندر موجود ہے۔ فرمایا کتاب اللہ و سنت نبیہ، ایک تحفہ میں تھانوں اللہ دی لاریب کتاب دے کے جا رہے ہیں اور دوسرا اپنی زندگی دا نمونہ اور سنت دے کے جا رہے ہیں جس نو کل قیامت میرے نال خوشی ملنا، میری ملاقات خوشی دے اندر کرنا، میرے دیدار کرن دا شوق ہے، وہ اس دنیا دوتے انہاں دو تحفہ نو اپنے ہاتھ دے اندر مضبوطی دے نال تھام لے۔ میں محمد الرسول اللہ گارنٹی دے رہا ہوں کل قیامت وہ میرا امتی میری انگلی پکڑ کے جنت دے اندر جاسی۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔